الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدنی عملا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین ولا يزيد الظالمين إلا خسارا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بدرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاضت دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاکے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامیوں تے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر
کتاب و سنت نو سمجھ کے اے نال محبت کر کے اے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات جو بلند آواز نال آمین آکھے اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ جو اس تو بھی بلند آواز نال آکھے اللہ ایسے سال ہی نصیب فرمائے۔ بڑی محبت دے نال دوستاں نے آمین آکھی ہے، کئیاں دوستاں بزرگاں نے آمین ہی آکھی ایسے سال دا ہی چکر لا دیتا ہے تو پھر ٹکٹ دے پیسے کون دے گا، خرچہ کون دے گا، پریشان ہو کے کئیاں نے آمین آکھی تے کئیاں نے نہیں آکھی تے مسافر بندے ہیں۔ عربی دا سال میں آکھیا سونے تیار کر، اے جلسہ عربی دا ہون ڈیا ہے، انگریزاں دا نہیں ہو رہا، اس واسطے انگریزی سال نہیں گننا اتھوا جلسے دن، عربی دے سال دی گل کرنی۔ اسی مسلمان ہاں، مکے مدینے جان دی گل ہوئے، مکے مدینے جانا ہے تے اسی سال یا مہینہ انگریزی عبد الوہاب صدیقی صاحب ماشاءاللہ ماشاءاللہ تانوں مبارک ہوئے۔ الحمدللہ تواڈے تمام علماء کرام تشریف لے آ چکے ہیں، تسی خوش نصیب ہو۔ صدیقی صاحب سمیت ماشاءاللہ علماء دی لین لگی، سیڈ محمد اشرف صاحب انہاں دی محبت ہے، انہاں دا پیار ہے، انہاں دا ذوق ہے۔ علماء کثیر تعداد دے نال حافظ محمد افضل صاحب اور دیگر رفقا ساتھی تشریف فرمان ہے، اور سامعین بھی اسی طرح الحمدللہ۔ اللہ تعالیٰ تمام دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ میں کہہ رہا سا کہ جیڑا بندہ اچھی آمین آکھے انہوں اللہ تعالیٰ بیت اللہ دی زیارت نصیب کرے تے ایسے سال ہی نصیب کرے۔ تے اگلی گل ہے کہ کئی بندے اجے بھی چپ نے، وہ کہا دے تو کہ یار خرچہ کون دے گا، ٹکٹ دے پیسے کون دے گا۔ پسروری صاحب دی زیارت کر لو ذرا بنا کے توجہ نال انشاءاللہ العزیز، پھر میں گل اگلے شروع کرنی، کیونکہ ایک دو منٹ تے چاہیے نا۔ حضرت پسروری صاحب تشریف لے، تسی میرے والی بھی ادھر ہوتا بھی چس کوئی نہیں، تے انہاں جلدی کیتی ہے، اس گل دی بھی چس کوئی نہیں۔ چلو بہرحال اچھا مفتی صاحب نے جلدی بھیج دیتا۔ تو لوگ آمین ایسی کہنی ہے تسی کہ جڑا تواڈے دل دے اندر شوق دے ذوق ہے۔ میں دعا ایسی کر لگا انشاءاللہ العزیز، میں ہر گفتگو تو پہلے اللہ دے فضل نال دلی طور تے سفر تھوڑا ہوئے زیادہ ہوئے، اللہ تعالیٰ مسافر بندے دی دعا نو رد کردہ تے جدو دلو دعا کیتی جائے نا تے اللہ تعالیٰ انہوں قبول فرما لیندہ ہے۔ اور اگر بندہ دلو کسے دے حق دے اندر دعا کرے تے اللہ دے فرشتے دے حق دے اندر دعا کر دے۔ ایک گالے بھی اس جلسے دے اندر یاد رکھیا جے، کسے نوجوان دے کولو، کسے بزرگ دے کولو، کسے ساتھی دے کولو غلطی ہو جائے نا تے وہ مسجد دے اندر بہ کے حاجی صاحب یا نمازی صاحب قاری صاحب دے شکوے گلے نہ کرن، بلکہ وہ دے واسطے دعا کرنی چاہیے دی۔ جے دعا کرو گے نا تسی او دا فائدہ ہوئے گا کہ تواڈی بھی اصلاح ہو جائے گی، قاری صاحب دی اصلاح ہو جائے گی۔ تواڈی دعا قاری صاحب دے حق دے اندر قبول ہوئے یا نہ ہوئے، اللہ دے فرشتیاں دی دعا تواڈے حق دے اندر تے تواڈے بچیاں دے حق دے اندر قبول ہو جائے گی۔ لو میں دلی طور تے دعا کر لگا، ہن سینے دے زور دے نال تے دل دے شوق دے نال تسی آمین کہنی ہے۔ یا اللہ جڑا بلند آواز نال آمین کہندا ہے انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما، ایسے سال نصیب فرما تے کسے دے خرچے جو نصیب فرما۔ حالات اس طرح دے بن گئے نے، اس واسطے ہر بندہ پریشان ہے۔ کدی کرونا آ جاندہ ہے، کدی کوئی پریشانی آ جاندی ہے، کدی کوئی پریشانی آ جاندی ہے، مہنگائی جان ہی نہیں چھڑ دی پئی، ادھروں جناب تنخواہ مل دی، ادھروں مک بھی جاندی، بندے پریشان ہے، پتہ کوئی نہیں لگدا پیا۔ جدو ایسیاں پریشانیاں دے حالات بن جان پھر کی کرنا چاہیے؟ اپنے رب دے نال تعلق نو مضبوط کرنا چاہیے، اپنے رب دے نال تعلق نو مضبوط کرنا چاہیے۔ اصل خطاب انشاءاللہ میرے تو بعد اسا سماعت فرمانا جاندار، شاندار اور دل نشی۔ جڑا میں تھوڑا جا سفر کر کے آیا نا، میں چاہنا ایک دو گل تواڈے نال ایسی کر جاواں
جڑی تواڈے ذہن دے اندر ہے میں یاد رہاں یا نہ یاد رہاں، لیکن میری ایک دو گل تواڈے ذہن دے اندر بہ گئی، انہوں تسی اپنی زندگی دا حصہ بنا لیا، انشاءاللہ میرے ایتھے بیان دا مل پہ جائے گا، اور مینوں یقین ہے اگر تسی اینوں اپنے ذہن دے اندر بٹھا لیا نا تے اللہ پاک میری اور تواڈی حوض کوثر تے بھی ملاقات کروا دے گا۔ جدو بندہ حالات پریشان کن ہون، علماء بھی پریشان، قراء بھی پریشان، نمازی بھی پریشان، بے نمازی بھی پریشان، جڑا بندہ کارخانہ دار ہے وہ بھی پریشان، جڑا ملازم ہے وہ بھی پریشان، جڑا برسر روزگار ہے وہ بھی پریشان ہے، جڑا بے روزگار ہے وہ بھی پریشان۔ ایسے حالات دے اندر کی کرنا چاہیے؟ اپنے رب دے نال تعلق نو مضبوط کر لینا چاہیے۔ حضرات توجہ فرمایا جے، ایک دو بات میں ایسی دسنا چاہنا جڑی بڑی توجہ طلب ہے۔ نبی علیہ السلام نے صحیح مسلم دے اندر فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ راوی نے، پیغمبر علیہ السلام فرماندے نے، نبی علیہ السلام نے دسیا کہ اللہ تعالیٰ فرماندے نے قسمت الصلاۃ بینی و بین عبدی نصفین، میں اپنے بندے اور اپنے درمیان نماز نو تقسیم کر لیا، اور وہ تقسیم دا انداز کی ہے، فرمایا اذا قال العبد الحمدللہ رب العالمین، اللہ تعالیٰ دا بندہ جدو رب دے سامنے کھڑا ہوندا ہاتھ بن کے توجہ فرمائے، چند منٹ واسطے توجہ چاہیے تواڈی، اس تو بعد تسی جو مرضی سلوک کرے آجے، لیکن چند منٹ جڑیاں گلاں دو چار نے وہ میریاں قیمتی ذرا توجہ نال سن لیا جی، انتہائی ضروری نے میرے اور تواڈے واسطے۔ میں اپنی اصلاح واسطے چاہنا کہ گفتگو تواڈے سامنے کراں اور میری اصلاح ہو جائے۔ نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ رب دے سامنے کھڑا ہوندا ہے، ہاتھ بندہ ہوندا الحمدللہ رب العالمین، تے میرے رب جواب دیندے نے حامدانی عبدی، اس بندے نے اگو اگلا کلمہ کیا الرحمن الرحیم، میرے رب فرماندے نے مجدانی عبدی، اس بندے نے تیسرا کلمہ کیا مالک یوم الدین، میرے رب فرماندے نے اسنا علی عبدی، یعنی اللہ تعالیٰ کو جواب دیندے جا رہے ہیں، ایاک نعبد و ایاک نستعین والے عبدی ما سال۔ توجہ میرے ول، اللہ تعالیٰ ایک ایک کلمے تے بندے نو جواب دیندے نے۔ کدی حدیث ہے؟ نبی علیہ السلام دی کدی حدیث ہے؟ پہلے یہ سنی ہے، مینوں یقین ہے تسی بار بار سنی ہوئے گی، پہلے سنی ہے اس حدیث کہ جدو بندہ ایک کلمے کہندا تے اللہ انہوں جواب دیندے نے۔ ہن مینوں دسو 52 خطبے جمعے ہوندے نے ایک سال دے اندر، یقیناً تسی صالح لوگ ہو، مومن لوگ ہو، نیک لوگ ہو، نمازی لوگ ہو۔ مینوں دسیا جی کسے بندے نو 20 سال ہون گے نمازاں پڑھدے ہیں، کسے بندے نو 30 سال ہون گے نمازاں پڑھدے ہیں، کسے بندے نو 40 سال ہون گے۔ توجہ میرے ول فرماؤ، پرچی انشاءاللہ تواڈے سامنے کھلے گی، میں کیسی ایک دو گل توجہ نال سن لو پھر انشاءاللہ گل اگے چلائیے۔ 20 سال ہو گئے نمازاں پڑھدے ہیں، 10 سال ہو گئے نمازاں پڑھدے ہیں، 15 سال ہو گئے، 30 40 سال ہو گئے اس روایت نو سندے ہیں کہ اللہ تعالیٰ اس بندے نو جواب دیندے نے۔ یار کدی اسی سوچیا کہ اسی نماز کھڑے ہوئیے، اسی الحمدللہ رب العالمین آکھیا تے اسی انتظار کیتا ہوئے کہ ساڈے رب نے سانو جواب دیتا کہ نہیں دیتا؟ ساڈے ایمان نے گواہی دیتی ہوئے اگلا کلمہ کہن تو پہلے کہ یار سانو رب نے جواب دے دیتا ہے۔ جے تے ساڈے کول نماز دے اندر اتنا وقت ہے، اتنی فرصت ہے کہ اسی نماز ایویں پڑھنے ہیں الحمدللہ رب العالمین کہن تو بعد اسی ثم یاقف نبی علیہ السلام دے طریقے دے مطابق رک گئے ہیں، پھر تے اللہ دی قسمیں تواڈے ورگا با برکت بندہ کوئی نہیں، تواڈے ورگا صالح بندہ کوئی نہیں، تواڈے ورگا اللہ دا ولی بندہ کوئی نہیں۔ تے جے کالی کالی نماز پڑھ دے ہو تے اللہ دا واسطے اپنی نماز دے اندر ٹھہراؤ پیدا کرو، اللہ رزق چ بھی برکت پا دے گا، اللہ مال جان چ بھی اضافہ فرما دے۔ لو دوسری گل سنیا جے ذرا جڑی انتہائی ضروری، نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ کوئی نیک عمل کردا نا، لو ان رجلا عمل عملا فی صخرۃ، بند کمرے دے اندر، بند چٹان دے اندر، لا باب لہا ولا قوت، نہ او دا کوئی روشن دان ہے نہ او دا کوئی دروازہ ہے۔ مانا کی اس حدیث دا کہ بندہ نیکی دا کم کردا پہ ایسے مقام تے جتھے دنیا دی کوئی اکھ نہیں انہوں ویندی پئی، دنیا دا کوئی کان انہوں نہیں سندا پیا، کوئی جگہ ہی ایسی نہیں کہ دنیا دا کوئی بندہ ویکھدا ہوئے انہوں۔ پیغمبر علیہ السلام فرماندے نے رب واسطے اس بندے نے عمل کیتا ہے، اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے خرج عملہ الی الناس کائنا ما کانا، اللہ واسطے جڑا بندے نے عمل کیتا نا، اگر او عمل لوگاں دے سامنے اللہ واضح نام ہی نہ کرے، بندے دے اس عمل دا لشکار لوگاں تک نہ پہنچ جاندا ہے، لوگاں تک نہ پہنچ جاندا ہے۔ ایک حدیث ہوں دوسری حدیث سمار فرمائے ضمن
اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے رب تعالیٰ فرماندے جدو بندہ کوئی عمل کردا من عامل عملا بندے نے کوئی نیکی دا عمل کیتا ہے اشرک فیہ معی غیری او دے اس عمل دی اندر میرے نال کوئی ہور شریک ہوندا اللہ تعالیٰ فرما رہے اس نیکی دے عمل دے اندر اس بندے دے نال یعنی اس عمل دے اندر کسی ہور دی رضا مقصود ہوندی ہے کسی ہور دی نگاہ مقصود ہوندی ہے کسی ہور واسطے وہ عمل کردا پیا تے اللہ تعالیٰ فرماندے نے آنا منہ بریون اس عمل دا میرے نال کوئی تعلق نہیں میں او دے تو بری ہاں ہوا للذی عاملہ او دا عمل او دے واسطے ہی ہے جدے واسطے انہیں کیتا ہے توجہ کرے دو حدیثاں میں پیش کیتی ہیں بند کمرے چ عمل کرو بندیاں نو نہیں پتہ چلیا تے اللہ لشکار ضرور پہنچا دے گا دوسرا جیڑا عمل اسی کسے واسطے کیتا ہے او دا اجر اللہ کولو ملدا نہ بولیا جے اللہ کولو ملدا ہن تیجی حدیث سنیا جے نبی علیہ السلام نے فرمایا من صلی یرائی فقد اشرک جڑے بندے نے کسے واسطے نماز پڑھی انہیں کی کیتا شرک کیتا انہیں کی کیتا اے گلاں یاد رکھن والی ہیں تا میں تانوں ٹھہر ٹھہر کے دسن ڈیا من صلی یرائی فقد اشرک جنہیں کسے واسطے نماز پڑھی انہیں کی کیتا شرک کیتا ہن مینوں دسیا جے بزرگ بھی ہو نوجوان بھی ہو نیک بھی ہو صالح بھی ہو مومن بھی ہو کدی انج ہویا کہ اسی کسی بندے دا جنازہ پڑھن واسطے گئے ہیں 5 کلومیٹر 10 کلومیٹر 70 کلومیٹر چل کے گئے ہیں نماز جنازہ پڑھن تو بعد اسی اتنے ہی کافی سمجھے جنازہ پڑھ لیا اللہ واسطے پڑھے بس ٹھیک ہے اسی لواحقین نو نہ مل کے آئے ہوئے جدا باپ فوت ہویا وہ دے بیٹے نو جفی پانے اسی کادے واسطے کہ اسی بھی آئے پانے کہ نہیں من صلی یرائی فقد غور کریا جے میں بھی یہ تے غور کرا جے تے کسے دے نال ہمدردی ہے کسے نو حوصلہ دین واسطے بندہ ملنا کوئی جرم نہیں جے تے جے میرے تواڈے دل دے اندر یہ نیت بنے نا کہ اجے میرا جنازہ مکمل نہیں ہویا جب تک مینوں اس بندے نے ویکھ نہیں لیا یا انہوں میں مل نہیں لیا یا انہوں میں دس نہیں لیا مینوں اللہ دی عزت دی قسم جے قیامت والے دن رب دے کولوں یہ اجر ملنا بلکہ الٹا گناہ ملے گا اس واسطے جنازے پڑھیا کرو کدے واسطے اللہ واسطے کدے واسطے بولو تو صحیح یار ہم جنازہ کدے واسطے اللہ واسطے تیسری گل قرآن مجید میں آیا کریمہ پڑھی وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن مجید دی آیت مینوں یقین ہے تسی بار بار سنی ہوئے گی کئی بار سنی ہوئے گی اور ادا ترجمہ تے معنی ہے وے اللہ پاک فرماندے نے اے قرآن میں نازل کیتا ہے مومنہ واسطے رحمت بھی ہے تے شفا بھی ہے مومنہ واسطے رحمت بھی ہے اے تقریر میری ہن شروع ہون لگی ہے جے مومنہ واسطے رحمت بھی ہے تے مومنہ واسطے رحمت بھی ہے تے شفا بھی ہے اے قرآن مجید دی آیت آج نازل نہیں جی ہوئی 1450 سال پہلے نازل ہوئی ہے اور یہ بار بار تسی سنی ہوئے گی کئی جلسے تسی سن دے ہو سال دے اندر 52 خطبے جمعے تسی سن دے ہو سال دے اندر قرآن مجید دی اے آیت دا سادہ دیا ترجمہ ہر بندے نو پتہ ہے قرآن شفا بھی ہے تو قرآن رحمت بھی ہے ہن مینوں ایک گل دسیا جے تواڈے اندروں کوئی بندہ بیمار ہو جائے چاچا تایا بیمار ہو جائے کوئی بندہ پتہ لین واسطے آئے کسی بندے نے میری تواڈی تیمارداری کیتی ہے پوچھدے نے سناؤ حاجی صاحب کی حال ہے اے حالات اسی طرح دے بیماری کافی لمبا عرصہ ہو گیا ہے کس طرح دا ادا علاج چلدا پیا تے اسی دسنے سہارا ہسپتال فلانا جڑا ڈاکٹر ہے او دے کول دوائی رہ رہے ہیں ہسپتال لاہور جانے ہیں 1500 ڈاکٹر فیس دیندا ہے لیندا ہے او دے کول جناب علاج کروا رہے ہیں حضرت حافظ صاحب نے دسیا فلاں حکیم بڑا سیاح ہے او دے کول جا کے علاج کروانے ہیں فلانے طبیب دے کولوں علاج کروانے ہیں پہ مینوں ایک گل دسیا جے تواڈے جو کدی کسی بندے نے آکھیا ہوئے کہ قرآن دی فلانی سورت دے نال اسی اپنے بیمار دا علاج کرنا ہے قرآن شفا بھی ہے تو قرآن بولو تو صحیح قرآن شفا بھی ہے تو قرآن رحمت بھی یہ تے یقین ہوئے تے پھر سانو بابے گامے نے دسیا بابے حاجی ستار نے دسیا منشی اشرف نے دسیا فلانا ڈاکٹر بڑا ہی سیاح ہے فلانا حکیم بڑا سیاح ہے فلانا طبیب بڑا سیاح ہے اللہ دی قسم اسی بابیاں دی گل تے یقین کر کے جلی بنیے تے تر پے ہاں منشی صاحب دی گل تے یقین کر کے تر پے ہاں حاجی صاحب دی گل تے یقین کر کے تر پے ہاں یار میرے رب دی اتنی بھی عزت وقار نہیں تسی جان دے میرے رب دے قول دی اتنی بھی قدر نہیں جان دے جڑے رب نے فرمایا ومن اصدق من اللہ حدیث
سا ومن اصدق من اللہ قیلا، میرے نالو سچی بات کسے دی نہیں، میرے نالو کھری تے پکی بات کسے دی نہیں۔ اس رب نے فرمایا ہے، کی اعلان کیتا ہے؟ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ فرمایا اللہ ذوالجلال والاکرام نے قرآن میں نازل فرمایا ہے، اینو میں تواڈے واسطے رحمت بھی بنایا تے شفا بھی بنایا ہے۔ آئیے ذرا توجہ فرمائیے، لوگ کہندے نے یار اگر جنازے تے جانے ایم پی اے ایم این اے دے جنازے تے گئے، بڑے بندے دے جنازے تے گئے، نہ ملا گے تے کل کم پے گا تے کون ساڈا ساتھی بنے گا، کون ساڈے نال تھانے کچہری دے اندر جائے گا، کون ساڈے جناب ہسپتال دے اندر سفارشاں کرے گا، کون ساڈے بیٹی دے معاملے دے اندر نوکری دی سفارش کرے گا، کون ساڈے بیٹے دے معاملے دے اندر کام آئے گا۔ سنو لوگو، اللہ ذوالجلال والاکرام دا قرآن رحمت بھی ہے تے قرآن شفا بھی ہے۔ اگر منو تینو یقین آ جائے تے قرآن رحمت بھی ہے، قرآن شفا بھی ہے۔ سنو میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن خبیب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، جگان دے پیر عبد حبیب علیہ السلام دا صحابی اور مسند احمد دے اندر روایت بیان کر دے، شام دا ویلا تے بارش ہو رہی ہے، آندے نے اصحابنا آتشم و ظلماتن، ایویں کر کے بارش بھی ہوندی ہے پئی تے رات دی تاریکی بھی چھاندی ہے پئی۔ فانتظرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیصلی علینا، انتظار پیغمبر علیہ السلام آل سانو نماز پڑھا، نماز با جماعت واسے میں کھڑا ماں، کہندے نے پیاس لگی ہوئی ہے، ادھروں اندھیرا چھاندا پیا، ادھروں پیاس تاندی ہے پئی، ادھروں دل دے اندر خیال ہے وے نبی علیہ السلام آن گے تے نماز پڑھان گے، نماز با جماعت پیغمبر علیہ السلام دے پیچھے ادا کرنی ہے۔ اگر پانی پین واسطے چلا جا، قریب پانی دا انتظام کوئی نہیں، نہ دور کھو تو جا کے پانی پینا پے گا، اس واسطے نبی دے صحابی نے سوچیا ہے اگر میں نماز چھوڑ کے پانی پین واسطے چلا جا، شاید میں نماز با جماعت دی لذت نو ضائع کر لا۔ اللہ دے بندیو، اسی تے نماز با جماعت نو ایویں ضائع کر دینے آ چھوٹے چھوٹے کماں دے اندر اسی سوچنے آ میرا یہ کام مکمل ہوئے پھر جا کے نماز پڑھاں گا، اے کام مک جائے پھر جا کے نماز پڑھاں گا۔ نماز با جماعت دی لذت نو ضائع کر لینا ایک چھوٹے جے کام واسطے، اور سوچ اور فکر ہے دکاندار نو میرا ایک کسٹمر فارغ ہوئے گا پھر جا کے میں نماز پڑھاں گا، زمیندار کہندا میرا اے جناب بیجا کم پورا ہو جائے پھر نماز پڑھاں گا، گھر دے اندر بیٹھا بندہ کہندا مہمان نو وقت دے لا، مہمان چلا جائے پھر میں نماز پڑھاں گا۔ اللہ دے بندیو، جیڑا کم اسی مکمل سمجھ کے نماز ادا کرنا انہیں مینو اللہ دی عزت دی قسم جے، جیڑا اسی نماز دی لذت نو ضائع کر کے، نماز با جماعت دے وقت نو ضائع کر کے سمجھنے اسی اپنا کم مکمل کر لیا ہے، اللہ دی قسم وہ کم مکمل نہیں ہو سکتا۔ اس وقت تینوں نظر آئے گا میرا کم مکمل ہو گیا ہے، لیکن کسے وقت دی اندر انہوں جناب تو تکمیل دی اندر دیکھے گا کمی رہ گئی ہے، او دے اندر کوئی نہ کوئی سکم رہ جائے گا۔ اگر سکم نہیں رہے گا تے اللہ دی طرفوں اس کم دی اندر کم دے کم برکت رحمت نہیں ہوئے گی۔ اس واسطے نماز با جماعت ادا کریا کر، نماز با جماعت دنیا دے کماں دے اندر اے وقت گزار نہ دیا کر۔ اللہ دے بندے تو جلسہ کانفرنس سننے واسطے آیا ہے، کوئی تے اپنے ذہن دے اندر پیغام لے کے جا، کوئی تے میسج لے کے جا، کوئی تے درد لے کے جا، اے جلسے ہوندے رہن گے انشاءاللہ العزیز، لیکن اے گناہگار دیاں دو چار باتاں سنی آجے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی آن دے انتظار کرنے آ پہ نبی علیہ السلام آن گے تے جماعت کران گے۔ فانتظرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیصلی علینا، پیغمبر علیہ السلام دے انتظار نماز با جماعت دی لذت حاصل کرنے واسطے آندے نے فخرج فاخذ بیدی، نبی علیہ السلام نکلے نے، پیغمبر علیہ السلام نے میرے چہرے تے نظرہ ماری ہیں، چہرہ مرجایا ہویا ہے، پیاس دی بڑی شدت ہے، اللہ دے پیغمبر نے میرا ہاتھ پکڑ لیا ہے، اور اللہ دے پیغمبر فرماندے نے کالا کولے میرے صحابی کہے، آندے نے فسکت تو میں خاموشا، منو نہیں پتا میں کی کہنا۔ اللہ دے پیغمبر دوبارہ فرمایا کل، اے میرے صحابی کا فقل تو ما کل میں عرض کی تھی، سونیا محبوبہ کی کہنا منو نہیں پتا۔ میرے تیرے پیر و مرشد علیہ السلام فرماندے نے فرمایا کلو واللہ احد
آسان آسان کملے کلمے تو آنو دسنے نے تاکہ میں یاد رہا نہ یاد رہا کلمے یاد رہن اور تیری زندگی دا حصہ بن جان۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دے میرے صحابی قل هو اللہ احد والمعوذتین اگلیاں دو سورتاں یعنی آخری قرآن پاک دیاں 3 سورتاں جڑیاں نے قل هو اللہ احد قل اعوذ برب الفلق تے قل اعوذ برب الناس میرے پیغمبر فرمان دے ہی نہ تمسی و ہی نہ تصبح سلاسن آقا فرمان دے نے صبح دے ویلے تے شام ویلے 3 دفعہ انہاں 3 سورتاں نو پڑھیا کر۔ اللہ دے نبی دا فائدہ کی ہوگا فرمایا تکفیک کل شیء اللہ دے پیغمبر فرمان دے تیرے ہر معاملے واسطے کافی ہو جان گیاں۔ اے 3 سورتاں تو پڑھ لیاں نے تینوں تھانے کچہری جان دی لوڑ نہیں پے گی۔ اگر بالفرض جانا پہ جائے گا رب پہلے انتظام فرما دے گا۔ تینوں اسپتال دے اندر جان دیاں لوڑاں نہیں پہن گیاں۔ اگر ضرورت پہ جائے گی اللہ پہلے انتظام فرما دے گا۔ تیرے بیٹی تیرے بیٹے دے معاملے دے اندر اللہ تینوں کسے دا مختاج نہیں کرے گا۔ اگر کوئی ایسی ضرورت پہ جائے گی اللہ انتظام فرما دے گا۔ ویکھیا جنا میں تے تو نکلنے آنے یار اچانک نکلیاں فلانا بندہ کے مل گیا بس سباب ہی لگ گیا بس ٹوئی لگ گیا اچانک گاڑی مل گئی ہے میں جانا سی لیٹ ہویا لیکن فلاں بندہ موٹر سائیکل تے آ گیا۔ اللہ دی قسمیں اپنی مرضی نال نہیں جی آندے تھانے کچہریاں دے دروازے تے اگر بندے مل جانتے اپنی مرضیاں نال نہیں مل دے اچانک سواری مل جاتے اپنی مرضیاں نال نہیں جے مل دے بلکہ نظام میرے رب دا جے اور اللہ مالک الملک میرا تیرا نظام چلاندے نے میری تیری ایسے بندے نال ملاقات کرواندے نے۔ اس واسطے میرا پیغام تے میرا میسج کیے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ قرآن دی 3 سورتاں جڑیاں نے اپنے رب دے یقین رکھ کے اور نبی علیہ السلام دے فرمان تے یقین رکھ کے پڑھنا شروع کر دے اللہ پاک تیرے ہر معاملے دے اندر تیری مدد فرمائے گا تیرے واسطے تیری ضرورت تو پہلے او دے حل دا انتظام فرما دے گا۔ گالے وے یقین ہونا چاہیے یقین ہونا چاہیے اس رب تے یقین ہونا چاہیے جدے بارے اندر میں محبت دے نال پیار دے نال میں کیا کرنا وا اوے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے تا صحیح مالا مال کر دے اے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے تا صحیح مالا مال کر دے دن چڑھ دے جویں تارے ڈوب جاندے نے دن چڑھ دے جویں تارے ڈوب جاندے نے او غم زندگی چو او دے ایویں مک جاندے نے او کلے اللہ دے کولو جو سوال کر دے کوئی منگے تا صحیح مالا مال کر دے اوے اونوں کیرا فقیری نہیں پا سکدی او دے بوئے تے غربت نہیں آ سکدی اوے اونوں کیرا فقیری نہیں پا سکدی او دے بوئے تے غربت نہیں آ سکدی سونا اللہ جنوں خوشحال کر دے کوئی منگے تا صحیح مالا مال کر دے تے محبت نال جڑ جپائیں میں لایا اوے اونوں ڈر خوف نہیں جے کرونا وائرس دا اوے کھانسی نزلہ زکام نالے تپ دیکھ خارش دا اوے اونوں ڈر خوف نہیں جے کرونا وائرس دا کھانسی نزلہ زکام نالے تپ دیکھ خارش دا اور صبح شام جو اپنی وظائف نال کر دے کوئی منگے تا صحیح مالا مال کر دے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ آئیے حضرات توجہ فرمائیے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت شعبان رضی اللہ تعالیٰ نے بیان کر دے 3 سورتاں پڑھنیاں شروع کر دے تینوں کسے معاملے دے اندر اللہ دی قسمیں کمی محسوس نہیں ہوئے گی۔ آئیے حضرات دوسری حدیث سنیے توجہ فرمائیے حالات ایسے نے جناب بندہ نوجوان کرو گیا ہے اپنے
گھر دے کم واسطے گیا فیکٹری کارخانے گیا اچانک کسے معاملے واسطے گیا تے رستے دے اندر حادثہ پیش آ گیا یا جناب فالج دا اٹیک ہو گیا کسے بندے نو خبر آ گئی ہے کسے نو ہارٹ اٹیک آ گیا خبر آ گئی ہے سنو لوگو ایسے حادثے پیش نہ آل اچانک ایسا معاملہ پیش نہ میرے پیغمبر علیہ السلام نے رہنمائی فرمائی جگان دے پیر عبد ابی علیہ السلام دے صحابی حضرت سبحان رضی اللہ تعالیٰ نے بیان فرماندے نے فرمایا جڑا بندہ صبح دے شامے کلمے مختصر جے کلمے پڑھ لیندہ ہے بسم اللہ الذی لا یضر ما اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اس بندے تے اچانک کوئی بیماری نہیں جی آندی اچانک کوئی حادثہ نہیں آندا اچانک کوئی پریشانی نہیں آندی اچانک کوئی تکلیف نہیں آندی حضرت سبحان رضی اللہ تعالیٰ نے بیان کیتا تے سامنے ایک بندہ بڑی توجہ دے نال سندا پیا تے سندیاں کہن لگا حضرت تسی حدیث بیان کیتی ہے تواڈے تے فالج دا اٹیک آ چکے آوے یا تے تسی ایویں حدیث بیان کر دیتی ہے یا پھر تسی یہ دیتے عمل نہیں جے کر دے حضرت سبحان رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے اصل دی اندر ویرا گل ہے میں حدیث بھی پیغمبر علیہ السلام دے کولو سنی ہے اور یہ دیتے میرا عمل بھی ہے وے پھر تواڈے تے فالج دا اٹیک آیا تے کیوں آیا حضرات توجہ فرمایا جے نبی علیہ السلام دے صحابی کی آمدے نے حضرت پیغمبر علیہ السلام دے صحابی آمدے نے غضب تو فنسیتو انا کولہا میں ایک دن اس معاملے دی وجہ کسے وجہ تو غصے دے اندر آتے بھول گیا لفظ کہنے او دی وجہ تو میرے تے معاملہ پیش آ گیا تقدیر دا فیصلہ غالب آ گیا سنو لوگو تقدیر دے فیصلے غالب آ جمدے نے کیوں ذکر و اذکار والے بندے تے بھی تقدیر دے فیصلے غالب آ جمدے نے او دے پیچھے دو وجوہات ہویا کر دیا نے یا او بندہ ظالم ہے کسے بندے تے ظلم کیتا ہے کسے جانور بے زبان تے ظلم کیتا ہے اللہ دی قسمیں تقدیر دے فیصلے غالب آ جمدے نے اور دوسرا او بندہ او دے تے تقدیر دے فیصلے غالب آ جمدے دے جڑے بندے دے اعمال اتنے پیارے تے بہترین تے اللہ نہیں ہوندے لیکن میرا رب اس بندے نو اللہ درجے عطا فرمانا چاہندا ہے اللہ مقام عزت عطا فرمانا چاہندا ہے آخرت دی اندر اللہ منبر عطا فرمانا چاہندا ہے سنو میرے پیغمبر علیہ السلام دی حدیث جگان دے پیر عبد ابی علیہ السلام دے صحابی حضرت ابو اشعث سنانی رضی اللہ تعالیٰ تقدیر دے فیصلے غالب آ گئے بیماری آ گئی ہے بیماری دے اندر پریشانی ہو جانا تکلیف آ گئی ہے نہیں آکھنا میں تے بڑیاں نمازاں پڑھنا میں تے جناب قرآن دی سورتاں تے تلاوتاں بھی کرنا میرے تے کیوں بیماری آ گئی اللہ دے گلے نہیں کرنے اللہ دے شکوے نہیں کرنے لو سنو میرے پیغمبر علیہ السلام دی حدیث سن لو اگر اللہ دی قسمیں تسی توجہ نال سن لئی اور میرے آج دے اس پروگرام دا جناب آؤں دا مقصد حل ہو جائے گا اور آج دی کانفرنس جڑی ہے اے دے اندر ایک بڑا قیمتی پیغام تے میسج تواڈے واسطے ہوئے گا اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت ابو اشعث سنانی رضی اللہ تعالیٰ بیان کر دینے اس طرح کر کے میں اپنا کرو نکلیا دمشق دی جامع مسجد دے اندر جان واسطے کہندے نے صبح دا ویلا یا دوپہر دا ویلا وے اس طرح میں نکلیا تے میں دیکھے حضرت شداد بن عوف اور انہاں دے نال ایک اور ساتھی ہے نبی علیہ السلام دے صحابی نے کہندے نے چل دے نے پہ میں انہاں نو دیکھیا تے میں سوال کیتا اینا تریدان یرحمکم اللہ اللہ دے بندیو اللہ تواڈے تے رحم فرمائے کدھر جا رہے ہو اے نا کیا نرید ہا ہنا الا خلنا مریض نعود ساڈا ایک پائی بیمار ہے اسی دی بیمار پرسی کرن واسطے جا رہے ہیں اور جایا کرو اپنے پائیاں دی بیمار پرسی کرن واسطے جایا کرو نمازی دی بیمار پرسی کرن واسطے جایا کرو اپنے امام دی بیمار پرسی کرن واسطے اللہ دی قسم کام چھوٹا جے ہے اجر بہت بڑا جے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے بندہ ماڑا یا تگڑا تگڑے بندے دے دروازے تے سی فوراں پہنچ جاندے ہیں اور جے کو ماڑا عزیز رشتہ دار غریب بیمار ہو جائے او دے دروازے تے نہیں جاندے یار کتے دعائی دے پیسے ہی نہ مانگ لے سنو توجہ فرماؤ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو تسی کسے بیمار بندے دی بیمار پرسی کرن واسطے جاندے ہو صبح دے ویلے گئے ہو شام تک اللہ دے 70,000 فرشتے تواڈے واسطے درجات دی بلندی دی دعا کر دینے تواڈے واسطے مغفرت دی دعا کر دینے تواڈے واسطے اللہ مقام دی دعا کر دینے اگر شام ویلے تسی جاندے ہو فجر تک اللہ دے 70,000 فرشتے دعا کر دے رہندے نے آندے نے انہاں ساتھیاں نے دسیا اسی جا رہے ہیں ایک بھائی ساڈا بیمار ہو دی بیمار پرسی کرن واسطے جا رہے ہیں اللہ دے پیغمبر علیہ السلام دا صحابی کی آندا ہے فانطلقت معہما میں بھی انہاں دوہاں دے نال چل پیا حتی دخل علی ذلک الرجل حتی کہ چلدیاں اس بندے دے گھر دے اندر پہنچ گیا اور جا کے حضرت شداد بن عوف رضی اللہ تعالیٰ سوال کر دینے آندے نے کئی فاس باتوں سنا یار تو کیسی صبح کیتی ہے میری تواڈی بولی دے اندر سنا
سناؤ کی حالات نے, سناؤ کیسے تواڈے دن گزردے نے پہ. اگو جواب کی آندا ہوندے نے اصبحت بنعمت, اللہ دیاں بڑیاں نعمتاں, اللہ دے بڑے احسان. بیماری آ گئی ہے الحمدللہ, اللہ دے بڑے احسان نے, اللہ دے بڑے انعام نے کہ اب کوئی بات نہیں. اگر بیماری آ گئی ہے اللہ نے جوانیاں بھی تے عطا فرمائیاں سن, کوئی بات نہیں. بیماری آ گئی اللہ نے صحتاں تے عطا فرمائیاں سن. اللہ دے پیغمبر علیہ السلام دا صحابی کی آندا اصبحت بنعمت, اللہ دے میرے تے بڑے احسان نے, میرے تے بڑے انعام نے. توجہ فرمایا جے انہاں کلمات نو اپنے سینے دے اندر جگہ دیا جے, اللہ دی قسم ساری زندگی واسطے فائدہ ہوئے گا. اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت سداد بن اوس رضی اللہ تعالی بڑے خوش ہوئے راضی ہوئے تے آندے نے ابشر بکفارات السیئات وحط الخطایا. یار تینوں مبارک ہوئے تیری بیماری, آ خوش ہو جا, راضی ہو جا. آ جڑے تو کلمے اس بیماری دے اندر ادا کرنا پیا, اللہ دی نعمتاں تے اللہ دے احسانات دا اعلان کرنا پیا. اللہ دی قسمیں صحابی آندے نے اے بیماری تیری بیماری نہیں بلکہ تیرے گناہاں دا کفارہ بن جائے گی, تیریاں غلطیاں نو مٹا دینے دا ذریعہ بن جان گیا. اور نالی آندے نے میں اپنے کولو گل نہیں کردا پیا, فإنی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم, پیغمبر علیہ السلام دے کولو میں سنی ہے. اور پیغمبر علیہ السلام نے اپنے کولو گل نہیں کیتی بلکہ فرمایا ان اللہ عز و جل یقول, بے شک اللہ تبارک و تعالی فرماندے نے کی فرمایا, سنو لوگو میرے پیغمبر علیہ السلام فرماندے, اللہ تعالی فرماندے نے اذا ابتلیت عبدا من عبادی مومنا, فرمایا جدو کو میرا مومن بندہ بیمار ہو جاندہ ہے, جدو میں اپنے کسے مومن بندے نو ازمائش دے اندر مبتلا کر دینا, بیماری دے اندر مبتلا کر دینا, اللہ دے پیغمبر فرماندے, اللہ تبارک و تعالی فرماندے نے فحمدنی الا ما ابتلیت, بندہ بیمار, بندہ پریشان, بندہ لمبیاں بیماریاں دے اندر لڑدیاں تھک گیا تے اللہ تعالیٰ فرماندے جدو کوئی بندہ او دے کولو سوال کردا ہے, سناؤ بزرگوں کی حال ہے, سناؤ حاجی صاحب کی حال ہے, سناؤ میاں صاحب کی حال ہے, سناؤ رحمانی صاحب کی حال ہے, اللہ تبارک و تعالیٰ فرماندے فحمدنی الا ما ابتلیت, ہے بیمارے چار پائی دے نال چار پائی ہو گیا, ہسپتالاں دے اندر بیماریاں کٹدا پیا, گوڈیاں دیاں تکلیفاں جان نہیں چھوڑ دیاں پیاں, کمر دے اندر بڑی تکلیفاں آ رہیاں نے, فحمدنی الا ما ابتلیت, سوال کرن دے جواب کی دیندہ ہوندا الحمدللہ, اللہ دے بڑے احسان نے, اللہ دیاں بڑیاں رحمتاں نے, اللہ دیاں بڑیاں نعمتاں نے, اللہ دیاں بڑیاں مہربانیاں نے. حاجی صاحب کی حال ہے الحمدللہ, میاں صاحب کی حال ہے الحمدللہ. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے جدو اللہ دا بندہ اتنے کلمے کہندا فحمدنی الا ما ابتلیت, پریشانو سنو, دکھیو سنو, بیمارو سنو, میرے پیغمبر علیہ السلام فرماندے, رب فرماندے نے فحمدنی الا ما ابتلیت, اے بندہ کہندے الحمدللہ. جدو اتنے کلمے اس بندے نے ادا کیتے نے, اللہ تعالیٰ فرماندے نے فإنہ یقوم من مزائی ذالک کیوم ولدته امہ من الخطایا. توجہ فرمایا جے, توجہ فر, بڑے قیمتی کلمات میں کہن لگا. جدو بندہ بیماری دے اندر کوئی بندہ حال پوچھ جائے, اللہ دا بندہ اللہ دے شکوے نہ کرے, اللہ دی تعریف کرے, اللہ دی حمد کرے, اللہ دی تعریف کر دیں, اللہ دی حمد کر دیں, کہندے الحمدللہ. فرمایا فإنہ یقوم من مزائی ذالک کیوم ولدته امہ من الخطایا. بیماری دے اندر, پریشانی دے اندر بندے نے الحمدللہ کیا ہے, اللہ پاک دے بدلے دے اندر اعلان فرماندے نے او میرے بندے بیماری دے اندر میری حمد کرنے والے, تکلیف دے اندر میری حمد کرنے والے, پریشانی دے اندر میری حمد کرنے والے, میں تیری بیماری نو بڑی جلدی ختم کر دینے والا, میں تیرے دکھ نو بڑی جلدی ختم کر دینے والا, میں تیری پریشانی نو بڑی جلدی ختم کر دینے والا. لے کر راضی ہو جا, خوش ہو جا, تیری اس بیماری نو ختم کرن تو پہلے میں تیری ساری زندگی دے گناہ معاف کر دیاں گا, اور ایویں معاف کر دیاں گا کیوم ولدته امہ من الخطایا, کیوم ولدته امہ من الخطایا. اور بزرگوں کیوم ولدته امہ من الخطایا, نوجوانوں کیوم ولدته امہ من الخطایا. اللہ فرماندے میں تینوں گناہاں تو انج پاک کر دیاں گا جویں اج ہی ماں دے پیٹ دے اندروں پیدا ہویا میں.
میرے پیغمبر علیہ السلام نے فرمایا رب فرماندے جے تکلیف دے اندر ہو بیماری دے اندر ہو اے نہ کیا کرو سی تے چار پائیں تے بیٹھے ہاں اوے ہمدردی حاصل کرنے واسطے اپنے رب دے شکوے نہ کریا کرو رب دے بندیاں دے سامنے اپنے رب دے گلے نہ کریا کرو انہیں عرصہ ہو گیا بیماری نہیں جان چھڑ دی پئی اسی تے چار پائی تو ہی بیٹھی ہاں کادی زندگی کادی صحت کادا حال نہ انج نہ کیا کر اللہ دی قسمیں بندہ تیری اونی ہمدردی نہیں کر سکدا جنی ہمدردی عرش والا خدا کر سکدا ہی جدو الحمدللہ کہنا ہے اللہ تیرا ہمدرد بن جاندا ہے الحمدللہ کہنا اللہ تیرا ساتھی بن جاندا ہے الحمدللہ کہنا اللہ تیرا خیر خواہ بن جاندا ہے الحمدللہ کہنا اللہ تینوں بیماریاں مشکلات دے اندروں نکالن واسطے تیار ہو جاندا ہے اس واسطے کلمے یاد کر لو کلمے یاد کر لو نکے جے کلمے الحمدللہ میاں جی کی حال ہے الحمدللہ چاچو جی کی حال ہے الحمدللہ نوجوانہ کی حال ہے الحمدللہ الحمدللہ کہنا تیرا کم ہے سارے معاملات نو آسانیاں دے اندر تبدیل کر دینا اور تیرے گناہ نو معاف کر دینا عرش والے رحمان دا کم وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا بیماری آ گئی ہے تکلیف آ گئی اللہ پاک دی طرف آزمائش آ گئی ہے ہن علاج کروانے پہ علاج ہوندا نہیں اللہ دی قسم سنو لوگو ڈاکٹر دے کول جاؤ میں منع نہیں کردا میں اس بات دا اختلاف نہیں کردا میرا اپنا شعبہ ایویں اور ایک گل سن لو ایویں گل آ گئی ہے نوجوانوں اپنے بزرگاں دا خیال کریا کرو بزرگاں دا خیال کریا کرو چند دن پہلے دی گل جے ایک بزرگ نا میرے کول آئے مریض کافی بیٹھے نے اس طرح کر کے بیٹھے پھر اٹھ کے چلے گئے دو چار دن پھر گزرے پھر آئے بہ گئے کافی دیر بیٹھے رہے تو میں انہوں نے پوچھے میں بزرگوں کی گل ہے کہنے لگے مینوں یہ تکلیف ہے میں انہوں نے چیک کیتا انہوں نے دوائی دے دیتی کچھ پیسے دوائی دے بن گئے بڑا سونا صاف ستھرا انہوں نے لباس پایا بزرگاں نے تے کافی دیر دوائی پھڑ کے نہ تو اتھے بیٹھے رہے مریض اپنی دوائی لے رہے پیسے دے رہے جا رہے میں انہوں نے ویکھیا میں کہا بزرگوں کی گل ہے تسی بہ رہے ہو کہندے نے حافظ صاحب تسی جنی دوائی دے پیسے بنائے میرے کو انہیں پیسے نے میں کہا حاجی صاحب تو اڈے 5 بیٹے نے 2 باہر نے 3 برسرے روزگار نے تے کوئی زیادہ پیسے تے نہیں اللہ دی قسم میں حاجی صاحب دی اکھاں چ آنسو آ گئے کہندے نے حافظ صاحب مزدوریاں کر کے محنتاں کر کے 5 پتراں نوں پڑھایا بھی ہے کامیاب بھی کیتا ہے پر آج وہی میرے پتر نے مینوں پوچھدا ہی کوئی نہیں کہندے نے اپنے انہاں دیاں جڑیاں گھر والیاں نے اپنے بچیاں نوں سکولے جان لگے پیسے دیندیاں نے مینوں کدی انہاں پوچھے نہیں ابا جی تانوں بھی کوئی پیسہ چاہیدا تے جے پتراں نوں کہیے تے کہندے نے اپنی فلانی نوح کو لے لو نوح نوں آکھیا جے تانوں دے دے جے نوحاں کو بزرگاں دے الفاظ نے کہندے نے جے نوحاں کولوں بھی منگ کے ہی لینا ہے تے اس گل نال بندہ مر نہ جائے میں انہوں نے اتنی بات رکھی میں کہا کوئی گل نہیں لے جاؤ دوبارہ پیسے دے جائے جے کہنے لگے آپ صاحب تسی دوائی کڈ لو میں تواڈے نال دوبارہ پیسیاں دا وعدہ نہیں کر سکدا مینوں پتراں کولوں منگدیاں شرم آندی تواڈے باپ اتنی حیاواں والے اتنا پیار کیتا اتنی محبت کیتی اتنی شفقت کیتی کہ تواڈی زندگی دا چھوٹا یا بڑا ہر سوال نہ پورا کیتا تے آج یار باپ دیاں ضرورتاں پین باپ دیاں لوڑاں پین تے باپ اس گل دا محتاج ہوئے کہ میرا پتر میرے کولوں منگے میرا باپ میرے کولوں منگے تے میں تاں دا انہاں بزرگاں دا خیال کریا کرو کئی ایسے واقعات بہرحال بیماری آ گئی ہے بزرگوں نوجوانوں ساتھیوں گل مکائیے بیماری آ گئی ہے پریشانی آ گئی وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن شفا بھی ہے تے قرآن رحمت بھی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ بیان کر دینے بیماری آ جائے تے کی کرنا چاہیے علاج بھی کروانا چاہیے دوائی بھی لینی چاہیے انجیکشن بھی لوانا چاہیے ڈرپ بھی لگوانی چاہیے آپریشن بھی کروانا چاہیے پر انہاں چ شفا پاندا تے کون
इंजैक्शनां दे अंदर शफा पांदा ते कौन? अल्लाह ही पांदा। जे अल्लाह ते यकीन रख के जे बंदा इन्हां दे नाल नाल कुरान पाक दे कोलों भी शफा हासिल करे, कुरान दे कोलों भी इलाज हासिल कराए। जरूरी नहीं कि कारी साहब ही दम करन। ओए बाप बेटे नूं दम कर सकदा, बेटा बाप नूं दम कर सकदा है, पोता दादे नूं ते दादा पोते नूं दम कर सकदा है, खामद बीवी नूं ते बीवी खामद नूं दम कर सकदी है। कुरान पाक दे अंदरों सुनो मेरे पैगंबर अलैहिस्सलाम दे सहाबी, मैं बड़े मुख्तसर अल्फाज नाल अपनी गल मुकाना चाहना वा। नबी अलैहिस्सलाम दे सहाबी हज़रत अबू सईद खुदरी रज़ी अल्लाह तआला कहंदे ने जनाब 30 दे करीब लोग पड़ाओ डाले है। एक बस्ती वाले, कबीले वाले, इलाके वाले ने आखिया यार कोई खाना चाहिए। ये कहंदे ने खाना खुना कोई नहीं, साडा आटा मुकिया, आटा बड़ा महंगा, हालात बड़े खराब ने, कोई खाना शाना सी तुहाडी मेहमान नवाजी नहीं कर सकते। पड़ाओ डाले है अल्लाह पाक दी मर्जियां। नेक लोगों दे नाल अड़ी दा नहीं जे, अड़ियां नहीं जे खरीदियां हैं। नेक लोगों दे नाल अड़ियां खरीदियां, मौलवियां दियां चुगलियां भी खरीदियां। ओए मौलवी भी बंदे ही हुंदे ने। खतीब तुहाडा, कारी साहब तुहाडे जनाजा ओहदे कोलों ही पढ़वाना, तुहाडी औलाद ने फिर भी शिकवे शिकायतां उन्हां दियां। इंज करीदा? ओ बोलो तो सही यार, मैं किहड़ा, मेरा तुहाडे नाल किहड़ा को बाहर पहली तकरीर है, फिर भी तुसी परेशान हो। अपने खतीब अपने इमाम दे गिले शिकवे करीदा ते खतीब इमाम अपनी इंतजामिया दे भी गिले शिकवे ना कर। गल सुन लो तवज्जो दे नाल। ये कह लगे साडे कोल कुछ नहीं, असीं तुहाडी खिदमत सेवा कोई नहीं करनी। अच्छा मालिक दी मर्जी, इन्हां दा जिहड़ा सरदार है ना बिच्छू लड़ गया ना, ते कोशिशां इन्हां बड़ियां कीतियां। सही बुखारी दे अल्फाज है फसाओ लहू बेकुल्ले शईन ला यनफाउ शईउन, किसी शय ने असर नहीं कीता। हर इन्हां टोटका, हर तबीब दा जनाब ला सारा कुछ कर चुके ने, ला यनफाउ शई, कोई शय ने असर नहीं कीता। ते इन्हां दे अंदर फकाल बादहुम लौ अतीतुम हाउला रहतल्लजीना नाज़लू। ओ यार ओ जिहड़े बाहर जिन्हां पड़ाओ डालिया दरवेशां कोल जाओ, लाल्लाहु यकून इंदा बादिम शईन, शायद उन्हां कोल कोई शय तुहानूं मिल जे। ते हज़रत अबू सईद खुदरी रज़ी अल्लाह तआला आंदे ने आगे, फिर साढ़े कोल आके आंदे ने हल यराकुम फीकुम हल फीकुम मैं यरकी मिनल आकर, है को तुहाडे चो जिहड़ा दम करेगा? कहंदे ने हाँ दम करांगे पर मुफ्ता नहीं करांगे, दम करांगे पर मुफ्ता। हुण अद्धियो बहुते बंदे चुप कर गए। मौलवी दी वारी है, क्यों नहीं जे तुसीं बोलदे यार? दम करांगे पर मुफ्ता करते हैं, फिर तो दम इत्थे। हज़रत अबू सईद खुदरी रज़ी अल्लाह तआला फरमाउंदे तुसी साडी खिदमत नहीं की, मुंशी साहब बड़ी खिदमत की, इसे मुफ्त ही दम तुहाडे ते कर लगा। हज़रात तवज्जो फरमाए ना, खिदमत सेवा की है, खिदमत सेवा दरवेशां दी करया करो। अल्लाह की तरफों सख्तियां नहीं जे आउंदियां, अल्लाह की तरफों परेशानियां नहीं जे आउंदियां, दुख तकलीफां नहीं जे आउंदियां। इन्हां दरवेशां दियां दुआवां नाल अल्लाह ताला कई मामलात हल कर दिंदा जे। हज़रत अबू सईद खुदरी फरमाउंदे दम करांगे, दम करन वास्ते चले गए। जिहड़ी गल मैं दसन लगा, बीमार हो, परेशान हो, परेशानियां दे अंदर होर परेशान ना हो जाया करो, बीमारियां दे अंदर होर परेशान ना हो जाया करो। हज़रत अबू सईद खुदरी रज़ी अल्लाह तआला फरमाउंदे फ़क़रातु अलैहिल हम्द सबा मर्रातिल, मैं गया वां जाके उन्हां दा जिहड़ा सरदार है इहदे उत्ते जाके सूरा फातिहा पढ़नी शुरू कर दी है। फ़क़रातु अलैहिल हम्द सबा मर्रातिल, 7 बारी सूरा फातिहा पढ़िए, 7 बारी सूरा फातिहा पढ़िए। दुनिया दी कोई शै असर नहीं करदी पई, लेकिन जदों सूरा फातिहा पढ़ के दम कीता, ये बंदा एवें हो गया जिवें नूं बीमारी आई कोई नहीं। अल्लाह ने सारियां बीमारियां दूर कर दी। पढ़िया करो सूरा फातिहा, मुफ्ती दम कर लिया करो, ना जाया करो मोल वालियां कोल भी। चलो कोई गल नहीं, सूरा फातिहा पढ़ के दम कर लिया करो। हुण तुसीं कहोगे सूरा फातिहा दम वास्ते पहले बिच्छू लड़ाना पेगा, ठूआ लड़ाना, फिर ये तो अज़ाब बड़ा औखा काम है। हज़रात दूसरी रवायत सुनो, सूरा फातिहा सिर्फ बिच्छू वास्ते, ठूए वास्ते, तमूड़ी वास्ते नहीं जे, बल्कि अल्लाह ताला ने हर बीमारी वास्ते दिन अंदर शफा रखी। हज़रत ख्वाजा बयान कर दे, इस तरह करके गुजरने आपे मेरे चाचा जी बयान करते हैं। अज नावे कबीले वालियां दे एक बंदा उत्तों आखिरी गल मैं करके तुहाडे कोल सलाम कर जानी है, लेकिन तवज्जो करो, मैं बड़ी जल्दी नाल अपनी गल मुकाना चाहना वा, लेकिन किसी नतीजे ते पुजाना चाहना वा। हज़रात कहंदे ने बंदे नूं बन्निया होया जकड़िया बंदा दीवाना हो चुकी है, इहदे दिमाग ते असर हो चुके है, जुनून है, पागल है, दीवाना है। हज़रात सुनो, मेरा इस शोबे दे नाल तल्लक है, एक दिमाग और दूसरा दिल, ये इंतहाई संजीदा हुंदे ने जिस्म दे अंदर, और इहदी बीमारी
بیماری آ دماغ دے اوتے مغز دے اوتے چھوٹی جی جھلی ہوندی جے اگر اے زخمی ہو جائے اللہ دی قسم آپریشن ہو بھی جائے تاں بھی مہینے لگ جاندے نے اے صحیح ہوندیاں درست ہوندیاں آپریشن ٹھیک بھی ہو جائے تاں بھی پتہ نہیں لگدا بندہ بچے گا نہیں بچے گا یعنی کمزور ترین حصہ اور اہم ترین حصہ دماغ بڑیاں بڑیاں بیماریاں چھوٹیاں بھی بیماریاں لیکن اے دماغ دے نالوں بڑی بیماری کوئی نہیں دل دے نالوں بڑی بیماری کوئی نہیں اس بندے دا دماغ خراب ہو گیا دیوانہ ہو گیا مجنون ہو گیا کہندے نے یار ایدہ بھی کوئی حل ہے تواڈے کول کہندے نے حل ہے کیوں نہیں ہے کہندے نے 3 دن تک سورہ فاتحہ صبح شام پڑھیے 3 باری 3 دن کی پڑھیا سورہ فاتحہ الحمدللہ جڑی نماز چ پڑھ دیو جڑی میں آکے آستہ آستہ پڑھنی ہے سورہ فاتحہ 3 دن پڑھیے صبح شام کہندے 3 دنوں تو بعد اللہ پاک نے صبح شام 3 دن 3 راتاں سورہ فاتحہ دا دم کیتا ہے اللہ نے مجنون بندے نو ایویں کر دیتا ہے جویں نو بیماری آئی کوئی نہیں لیکن پڑھن تو پہلے رب نے رب تے یقین کریا جے اپنے رب دے پیغام تے یقین کریا جے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن شفا بھی ہے تو قرآن شفا بھی ہے تو قرآن رحمت بھی ہے آخری گل سن لو بڑی جلدی میں گل مکانا چاہنا اللہ دے نبی حضرت ایوب علیہ السلام بندے پریشان بھی ہو جاندے سارا واقعہ نہیں سنانا صرف مقصد ہی گل کرنی تھوڑی بندے پریشان ہو جاندے کئی بندے دوائی لیندیاں بھی ایندے ہوندے نے سانو کتھوں آرام ہونا ہے سانو اللہ دی قسم میں گل غلط نہیں کرتا مسجد بیٹھا بندے دوائی لیندے نے نالے پیسے دیندے نا سانو کتھوں آرام ہونا انی دوائیاں کھاندے ہو گئے اوے اللہ تو نا امید ہوئی دا ایک روایت دے اندر میں پڑھیا کہ حضرت ایوب علیہ السلام دی بیماری 3 سال ایک روایت دے اندر 7 سال ایک روایت دے اندر 13 سال اور ایک روایت دے اندر حضرت عبداللہ بن عباس دے کول 18 سال ہو گئے نے بیماری نو تے اللہ دے نبی ایوب علیہ السلام پریشان نہیں ہوئی رب تو نا امید بھی نہیں ہوئے تے ایک کوئی گھر والی نال رہ گئی ہے تے ایک دن نہ دل چ خیال آیا کرما والی ہے ایویں میرے نال وقت سار چلنی ہے ایویں زندگی گزار چلی ہے اللہ شفا دے نہ دے اللہ دی طرف ازمائش ہے کہ آ ایوب تمہیں للہ طلاق نی چلی جا پکے میرا چھوڑ جا ساتھ نی تے میں آپ ہی پیا رواں جویں کرے رب پاک نی تو تا تکلیف ٹھاویں نائی تے بیوی وفادارے سنیا جمائی رحمت چانگراں نے ماریاں وے رب دیا حبیبات تو صدقے میں ماریاں 18 سال ہو گئے نے خدمت کر دیا ایویں 2-4 گھنٹے یا 2-4 ہفتے دنوں دی گل نہیں اللہ دے نبی 18 سال بیماری دے اندر تے سنیا جمائی رحمت چانگراں نے ماریاں وے رب دیا حبیبات تو صدقے میں واریاں تے لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں اونا کچھ کھٹیا نائی تے حضرت جی زخماں تھی میں نہیں مونک وٹاں گی جے روئی نال پیڑ ہووے جب نال چٹاں دی اوے جے روئی نال اللہ ایسیاں بیویاں سب نو عطا فرمائے اللہ میریاں پہنا میریاں ماما دے دلہ نو نرم فرمائے حضرت جی زخماں تھی میں نہیں مونک وٹاں گی جے روئی نال پیڑ ہووے جب نال چٹاں گی تے خامندیاں خدمتاں کر کے جنتاں میں کھٹاں گی موقع لیندہ اللہ سائیں نعرہ تکبیر مشکل کشا شان مصطفیٰ اے کراہت بدبو جڑی تساں سنام دے عاشق بدبواں بدلے چھڑ نہیں جام دے
کراہت بدبو جیڑی تساں سنام دے پیارے بدبواں بدلے چھڈے نہیں جام دے تے تواڈی بیماری اللہ مینوں چالام دے میں راضی ہاں میرے لگے تھائی حضرات توجہ فرمایا جے اللہ دے نبی ایوب علیہ السلام 18 سال بیماری دے اندر گل مکائی ذرا توجہ فرمایا جے اس طرح کر کے جنگل دے اندر بیٹھے ہوئے نے ایک روایت دے اندر ہوندا کہ انہاں دے دو ساتھی نے جو فلسطین دے اندر رہ رہے نے اے آئے نے تے نانا کے دوروں کھڑے ہو کے آکے آئے اوے ایوب لگدا تیرے کول کوئی غلطی ہو گئی کوئی گناہ ہو گیا ہے ایک روایت دے اندر میں پڑھیا جے انہاں دے دو بھائی نے انہاں دے اندروں ایک بندے نے آکے آکھیا اہلاً سہلاً مرحبا قائد پنجاب حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب اور ماشاءاللہ سیٹھ نزاکت صاحب ماشاءاللہ تشریف لائے اہلاً سہلاً مرحبا آخری کلمات آخری گفتگو آخری الفاظ توجہ فرما لو اللہ دے نبی ماشاءاللہ ماشاءاللہ واہ جی زندہ باد ماشاءاللہ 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 اہلاً سہلاً لو بھی توجہ نال آخری گل ہی سن لو گلاں نہیں گل ہی سن لو آخر اللہ دے نبی ایوب علیہ السلام بیماری لمبی ہو گئی اللہ تعالیٰ دے کول نہ ایک دن ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا ویسے ہی وابیاں دا دل خوش ہو جاندہ ہے اللہ دے ولی نے ویکھ کے اللہ انہاں دی زندگی صحت دے اندر ایمان دے اندر برکات دا نزول فرمائے اللہ تعالی حضرت پسروری صاحب نو صحت والی ایمان والی لمبی عمر عطا فرمائے حضرت مفتی صاحب نو اللہ تعالی صحت والی ایمان والی لمبی عمر عطا فرمائے توجہ فرما دے ہن ذرا ایک منٹ دی ایکو منٹ دی انشاءاللہ مینوں پتہ ہے ہن اگلی گل کرنی لیکن بڑی قیمتی گل ہے میری تقریر دا نا لبے لباب ہے صرف آخری لفظ ہے اللہ دے نبی ایوب علیہ السلام نے دعا کی تھی کدے کولو ذرا توجہ چاہیے دی تھوڑی کدے کولو اللہ دے کولو 17ویں سپارے جے الفاظ نے اللہ دے نبی آندے نے رب انی مسنی الضر وانت ارحم الراحمین ان لفظاں دے نال اپنے رب کولو دعا کر لے یا اللہ تکلیف آئی ہے بیماری آئی ہے لیکن تیرے نال بڑا رحم کرنے والا کوئی نہیں اللہ دے نبی نے دعا کی تھی ہے اللہ تعالیٰ نے بیماری نو صحت دے اندر تبدیل کر دیتا ہے غریبی نو امیری دے اندر تبدیل کر دیتا ہے تے اللہ تعالیٰ نے جوانیاں عطا فرما دیتی ہیں تے اے جڑی میں گل کر لگا وہ پتہ کی ہے امام ابن قیم الجوزی رحمہ اللہ تعالیٰ 8ویں صدی ہجری دے اندر انہوں نے دین اسلام دی بڑی خدمت بھائی جان میرے حل ویکھ لے یار میں گھٹ سونا گھنٹہ ہو گیا میں کہنا آخری گل ہے پھر بھی نہیں سنتے ہاں جی امام ابن قیم جوزی رحمہ اللہ تعالی 8ویں صدی ہجری دے اندر انہاں دین اسلام دی بڑی خدمت کی تھی امام ابن تیمیہ رحمہ اللہ دے شاگرد نے وہ بیان کرتے نے انہاں کلمات نو بیان کرن تو بعد کہندے نے ساڈے کول کئی ایسے لوگ آئے نے جڑے لمبے بیمار لمبیاں بیمار مستقل بیماریاں شوگر جان نہیں چھڑ دی بلڈ پریشر جان نہیں چھڑدا اما غصہ ہی رہندی ہر ویلے دوائی دے پیسے پورے نہیں ہوندے وہ کہندے ایسے مستقل بیمار ساڈے کول آئے نے تے اسی انہاں دا علاج کیتا کیویں کہندے قرآن و حدیث دے اندر دی تعداد کوئی نہیں لیکن بیان کردے نے 10 واری درود پاک پھر اگے 7 واری رب انی مسنی الضر وانت ارحم الراحمین تے پھر 10 واری درود پاک 10 واری درود پاک رب انی مسنی الضر وانت ارحم الراحمین 7 واری پھر آخر تے درود پاک صبح و شام انہوں پڑھنا شروع کر دے اللہ تعالیٰ مستقل بیماراں نو شفا عطا کر دے امام صاحب کہندے نے تجربے دی گل ہے کئیاں بیماراں تے اسی تجربہ کیتا ہے اللہ نے شفا عطا کر دیتی ہے آخری کلمات صبح قاری صاحب کو لکھا لیو یہ تواڈے کول میری امانت ہے جڑے بیمار دا پتہ لین جاؤ انہوں بھی دسنے جے اللہ تعالیٰ تمام علماء کرام دی تشریف آوری اپنی بارگاہ قبول فرمائے وآخر دعوا یا ان الحمدللہ رب العالمین